بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک او؟ امید کردے آں سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے، ودا راضی ہون گے۔ We are back to an another vlog. اج دے ولاگ دا سین ہے کہ جناب اج سیالکوٹ جا رہے آں پنڈ، تے پنڈوں جانا ظفروال، تے کجھ شاپنگ سیالکوٹ کیتی سی تے کجھ چیزاں ظفروالوں ملنیاں نیں، اوہ انشاءاللہ ہن صبح صبح ٹائم آ، 6:30، 6:45 the time ہے تے نکل آئے آں سیالکوٹوں۔ ایہہ جناب والا تسیں ہلکا ہلکا موسم چیک کرو کہ دھند شند پئی دی ہے۔ تے ہر شہر دی اپنی ورائٹی ہوندی آ، مطلب ساریاں چیزاں ہر شہر چوں میسر نہیں ہوندیاں، ملدیاں تے ہے نیں، لیکن کجھ کوالٹیاں ہوندیاں نیں، کجھ چیزاں ایسیاں ہوندیاں نیں ہر شہر دیاں، اپنے شہر دیاں، مطلب اوس شہر دیاں کوالٹیاں، معیار اک وکھرا ہوندا ہے۔ جس طرح کہ ہن اپنا کجھ چیزاں سیالکوٹ ملیاں نیں، کجھ ظفروال توں ملیاں نیں، کجھ دو تن چیزاں ایسیاں نیں شادی جیہڑیاں اسیں اسلام آباد توں جیہڑا نا اوہ سلیکٹ کیتیاں ہوئیاں نیں، اوہ انشاءاللہ عیدوں بعد اوتھے چکر لگانا ہے۔ اوہ وی ولاگ انشاءاللہ تہانوں ضرور دیکھن واسطے ملے گا۔ تے کجھ کارڈ شارڈ بنوانے نیں، ہور دو تن چیزاں ایسیاں نیں جیہڑیاں ظفروال توں ملیاں نیں۔ انشاءاللہ فیر نکلنے آں اور پہلے گھر جا کے چینجنگ کرنی ہے، فیر انشاءاللہ جانا ظفروال۔ لو جی، الحمدللہ سیفلی اپنے پنڈ جناب والا پہنچ آئے آں۔ پنڈ دیاں رونقاں، پنڈ دیاں بہاراں، ایہناں دناں چ بہت خوبصورت منظر ہوندا، ہر پاسے ہریالی ہریالی ہوندی ہے، بڑا ہی اک زبردست موسم ہوندا ہے، سین ہوندا ہے۔ ویکھو نا ذرا، اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ ایہہ اپنا سکول ہے جناب، پنجاب سکول سسٹم۔ لو جناب، ہو گیا ریڈی تے لگے آں جناب نکلن ظفروال۔ کارڈاں the order دینا ہے، کارڈ بنانے نیں، کوئی ڈیزائن وغیرہ سلیکٹ کرنا ہے۔ تے ہور دو تن چیزاں نیں جیہڑیاں ظفروال توں ملنیاں، سانوں سیالکوٹ توں نہیں ملیاں۔ ملدیاں تے ہیں سیالکوٹ توں، لیکن جو کوالٹی ظفروال چ ہے نا، اوہ سیالکوٹ وچ نہیں سی۔ تے جناب اپنا نا کارڈاں the order دے آئے آں تے 2 دن بعد کارڈ مل جانے نیں۔ تے ہن جناب افطاری آ، اپنے اک بہت ہی عزیز نیں، باہروں آئے نیں مسقط چوں، اوہناں نے افطاری دا پروگرام کیتا دا تے بہت اصرار کر رہے سن۔ ہن افطاری تے چلے آں اوتھے تے انشاءاللہ تہانوں اسیں اک اپڈیٹ دینے آں فیر۔ روزہ جناب افطار کر لیا، افطاری دے بعد نماز مغرب ادا کریے، فیر کھانا شانا کھا کے فیر انشاءاللہ نکلنے آں پنڈ۔ افطاری بہت زیادہ مزہ آیا، بہت زیادہ لوک افطاری واسطے آئے سن تے نماز پڑھن توں بعد انشاءاللہ فیر نکلنے آں پنڈ۔ ایہہ کی کرنا پیا ہے؟ اسیں لنگر چک رہے آں۔ چل۔ ہاں جی سجنو مترو جوانو، پج آئے آں جناب والا سیفلی اپنے گھر۔ تے جیسا کہ کارڈاں the order وی دے دتا ہے، ہور چھوٹے موٹے کم ہن دو چار، اوہ وی نمٹا دتے نیں۔ آئے دن تہانوں پتہ کہ شادی دے دن جیہڑے جوں جوں نزدیک آ رہے نیں، دوڑ ودھدی جا رہی ہے، دن بدن کوئی نہ کوئی نواں کم، کوئی نہ کوئی نواں کم۔ ہن صبح فیر انشاءاللہ گھر دے